خداوند وچ تہاڈی سلامتی تے خیریت دا مطلوب میں تہاڈا اپنا رفیق حاجی اسلام پیش کردیاں ہویاں عرض گزار ہاں کہ میرے اس یوٹیوب چینل نوں سبسکرائب تے شیئر ضرور کرنا، تاں جو آؤن والی ہر ویڈیو تہاڈے تک بروقت پہنچ سکے۔ تے ایہہ چونکہ آمد دے دن نیں، میں آمد دے حوالے نال تہاڈے نال گل بات کرنا چاہواں گا۔ اشعیاہ نبی اپنی کتاب چ لکھدے نیں، ہمارے لیے ایک لڑکا تولد ہوا اور ہم کو ایک بیٹا بخشا گیا، سلطنت اس کے کندھے پر ہوگی اور وہ قوموں کا انصاف کرے گا۔ امید ہے۔ اس واسطے دسیا ہے کہ غم دے مارے لوکی اک دلاسا ویکھن گے۔ غم دے مارے لوکی اک دلاسا ویکھن گے، ہریا بھریا سکھاں دا ہر پاسا ویکھن گے۔ غم دے مارے لوکی اک دلاسا ویکھن گے۔ دنیا تے اوہ سورج نکلن والا اے۔ امید اے، دنیا تے اوہ سورج نکلن والا اے، جس دیاں کرناں وچ احساساں ویکھن گے۔ غم دے مارے لوکی اک دلاسا ویکھن گے۔ نویاں رتاں ہر پاسے آ جان گیاں، نویاں رتاں ہر پاسے آ جان گیاں۔ مایوس نگر دے اتے دور نفاسا ویکھن گے۔ نویاں رتاں ہر پاسے آ جان گیاں، مایوس نگر دے اتے دور نفاسا ویکھن گے۔ غم دے مارے لوکی اک دلاسا ویکھن گے۔ تے کھو بیٹھا سی جیہڑا اپنی قسمت دا، کھو بیٹھا سی جیہڑا اپنی قسمت دا، اوہ دنیا تے روشن فیر اثاثہ ویکھن گے۔ غم دے مارے لوکی اک دلاسا ویکھن گے۔ تاریکی دا اوہ دور قدیمی مکے گا، تاریکی دا اوہ دور قدیمی مکے گا۔ نور دا ایتھے لوک نظارہ خاصا ویکھن گے۔ غم دے مارے لوکی اک دلاسا ویکھن گے۔ جیہڑا آدم صدیاں توں رنجیدہ سی، جیہڑا آدم صدیاں توں رنجیدہ سی، انوکھا اس آدم دا ہن واسا ویکھن گے۔ غم دے مارے لوکی اک دلاسا ویکھن گے۔ تے آخری بند اے، جس آدم دے سر تے سی بھانبڑ دکھاں دا، جس آدم دے سر تے سی ایہہ بھانبڑ دکھاں دا، اس آدم دے بُلھاں اتے ہاسا ویکھن گے۔ اس آدم دے بُلھاں اتے ہاسا ویکھن گے۔ غم دے مارے لوکی اک دلاسا ویکھن گے۔ ہریا بھریا سکھاں دا ہر پاسا ویکھن گے۔ ہریا بھریا سکھاں دا ہر پاسا ویکھن گے۔ غم دے مارے لوکی اک دلاسا ویکھن گے۔ God bless you all. اپنا بہت خیال رکھیو۔ آؤن والا آمد دا، خداوند یسوع مسیح دی آمد جیہڑی چرنی وچ ہونی اے، اوہ تہاڈے واسطے بہت فائدہ مند میسر ہووے۔